خواب دیاں تین قسماں ہوندیاں نے اللہ دے نبی علیہ السلام نے خواب دیاں تین قسماں دسیاں فرمایا پہلی قسم خواب دیے وے حدیث نفسی انسان دے ذہن دے خیالات نے جو دن سوچدا رہندا رات نو خواب آ جاندا انہاں دی کوئی بھی حقیقت نہیں ہے تے دوسری قسم کی ہے فرمایا وا تخویف الشیطانی شیطان بعض اوقات انسان نو ڈران واسطے پریشان کرنے واسطے گندے گندے خواب وکھان لگ جاندا ہے ایدی بھی کوئی حقیقت نہیں ہے ہاں انج دا خواب آ جاوے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کروٹ بدل لیا کرو ڈرونا خواب آ جائے کروٹ بدل لیا کرو تے جناب اپنے بائیں طرف بائیں بازو تے 3 دفعہ تھتکار دیا کرو تے اعوذ باللہ پڑھ لیا کرو اس خواب دا کوئی بھی تواڈے اوتے اثر نہیں ہوے گا تے تیجا خواب کیڑا ہے اللہ دے نبی علیہ السلام فرما دینے اس صحیح البخاری دی روایت ہے فرمایا بشرم من اللہ ایک خواب ہوندے نے جڑے اللہ دی طرفوں بشارتاں ہویا کر دینے حضرات محترم گل نوٹ رکھیا جے خواب جدوں نبی نو آوے او عام بندے دا خواب نہیں ہوندا او خواب اللہ دی وحی ہویا کر دے او خواب سچا خواب ہویا کر دے اللہ اکبر اللہ جے عام بندے نو آوے بندہ مومن ہوے اللہ دے نبی نے فرمایا قیامت دے نزدیک سچے خواب مومناں نو آیا کرن گے رات مومن بندہ خواب ویکھے گا دن او خواب اوویں واقعہ ہو جاوے گا جویں دن دے سورج دے اندر شک کوئی نہیں اے خواب دی گل ہو گئی ہن خواب لازمی دسنا چاہیے جے اچھا خواب آ جائے لازمی دسنا چاہیے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ہر فجر دی نماز تو بعد اپنے نمازیاں وال منہ پھیر کے بیٹھ جاندے اور کی فرمایا کر لوگو دسو تواڈے وچوں کسے نو خواب آیا میں اودی تعبیر کراں تے تیسرا مسئلہ یہ ثابت ہویا جدو خواب آوے ہر کسے نو نہیں دسیدا بلکہ نبی یوسف طرح اونوں دسی دے جڑا تواڈے تو وڈا ہوے علم اندر حلم اندر تقوی اندر فہم اندر فراست اندر سمجھن والا تدبر والا فراست والا خیر خواہ ہوے اونوں خواب دسی دے اللہ اکبر اللہ اور او دے کولوں تعبیر پوچھی دیے اور تعبیر دسن والا جیڑا اونوں ہی خیر خائی کرنی چاہیے اچھی تعبیر جو بن دی ہے تعویل بن دی او دسنی چاہیے اے نبی پاک علیہ السلام دی سنت ہے